دیاں اڈیکاں خوریاں نے سارا دن مدینے والے اج کر کے میرے نبی دی اڈیک کردے نے شام ہوندی ہے سارے تر جاندے نے نوجوانوں توجہ کریں جے ادھر جڑے ویلے میرے کریم آقا دی سواری آئی حضرت سیدنا صدیق اکبر بھی نال نے میرے نبی بھی نال نے نوجوانوں اج میں دسنا چاہنا وا اج دے دیاڑے جلوس کیوں نکلے آوے آؤ میں دساں ایک مدینے دیاں گلیاں دے وچ بھی جلوس نکلے آسی نوجوانوں توجہ کریں جے میرے نبی جدوں مدینے دی وادی دے وچ داخل ہوئے نے لوکاں نے میرے نبی نو آندیاں ویکھیا مدینے والیاں نو پتہ کوئی نہیں محمد کان صدیق کان جڑے ویلے میرے نبی تشریف لے کے آئے کوئی ابو بکر دے دامن تو پیاں چومدا ہے کوئی میرے نبی دے ہاتھ پیاں چومدا وے کوئی میرے نبی دے قدم پیاں چومدا وے نوجوانوں توجہ کریں جے سیدنا صدیق اکبر نے ویکھیا کتے مینوں نبی نہ سمجھ لین آپ نے نوجوانوں انج کر کے اپنی چادر میرے کریم آقا دے اوتے پا دتی جڑے ویلے سرکار بیٹھے ہوئے نے اپنی چادر سرکار دے اوتے کر دتی صدیق بول دین آدن لوکاں نبی بیٹھا جے میں تے غلام لوگوں نے صدیق وال ویکھیا لوگوں نو سمجھ نہیں آ رہی کیونکہ صدیق نو رنگ ماہی نے جدا چنایا وے پتہ لگدا کوئی نہیں سیدنا صدیق اکبر بول کے آندے نے لوکی کدی صدیق نو ویکھدے نے کدی میرے نبی نو ویکھدے نے کدی ادھر ویکھدے نے کدی ادھر ویکھدے نے صدیق بول دے نے او مینوں کیا ویندے نبی وے میں تے غلام پر بچایا وے نال رکھ رکھ کے رنگ اپنا چڑھا چھڈیا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا قال الله تبارك وتعالى في شان حبيبي في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما باواز بلند دے بپڑی الصلاۃ والسلام مل کے محبت نہ حج سب تھے سامنے آ جاؤ درود پاک محبت نہ سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین
اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب اسرا کے دولا ملجا و مأوا جناب احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بر گئے علیہ دندر ہدیہ نظرانہ قدرت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی اس جامع مسجد فروقیہ غوثیہ دے اندر انعقاد پذیر بانیان محفل اور جتنے بھی میرے بھائی محمد کلیم اللہ صاحب، بھائی محمد افضل صاحب، عمر حیات صاحب اور دیگر جتنے بھی ندے برادران نے، قاری صاحب بھی تشریف فرمانے، قاری محمد شرافت علی نقشبندی صاحب اور نمازی احباب تسی، اللہ کریم دا شکر ہے کہ مالک نے توفیق بخشی اسی خدا دے گھر دے اندر آن کے نبی پاک دی محفل نو سجا کے بیٹھا۔ تو میری دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات کرے۔ رات بھی دیگر محافل دے اندر تساں بھی شرکت فرمائی ہوئے گی، اسی بھی رات غالباً کو 2 دے قریب واپسی اپنے مرید کے شہر دے اندر ہوئی، صبح پھر جلوس دے وچ تو ظاہر ہے تسی بھی گئے ہو گے تو وہ بھی وقت نکالیا، لیکن بالکل عشاء دی اذان تو پہلے اس محفل نو سی سمیٹنا۔ کوئی لمبا چوڑا میرا خطاب نہیں، چند گلاں آج دے دیارے دے نال میں آپ دی سماعتاں دے حوالے کراں گا۔ اگر توجہ ہے تو ایک بار محبت نہ بولو سبحان اللہ۔ مالک نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ اب میرے اللہ بیکھو اے 2 بندے آندے پہ میں نے لگتا ہے کہ یہ لگتا ہے جلوس چنے گئے ہیں، ٹھیک ہے اسی سارے جلوس تھکی ہیں اسی نہیں یار، سبحان اللہ سارے انداک بنتا ہے۔ ایک بار آگئی جنت دے بچ درخت لگتا ہے، ہاتھ چکو دے بولو سبحان اللہ۔ اللہ سلام رکھے۔ مالک دا انداز دیکھیا جی، خالق نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ، فرمایا کہ سلام ہوئی اس دیاڑے تے جس دیاڑے انہاں دی ولادت۔ مالک نے فرمایا کہ سلام ہوئی اس دیاڑے تے جس دیاڑے انہاں دی ولادت ہوئی۔ ان کون سلام پیدا بولو بولو، رب سلام پہ بھیج دیا اس دیاڑے تے جس دیاڑے انہاں دی ولادت ہوئی۔ وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ، اور اس دیاڑے تے بھی سلام ہوئے جس دیاڑے اسی انہاں نو موت دیواں۔ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، اور اس دن تے بھی سلام ہوئے جس دیارے اسی انہوں نے وہ زندہ اٹھائے جانے۔ اللہ نے اس دے اندر 3 چیزاں دا ذکر کیتا اس آیا کریمہ دے اندر۔ نمبر 1 ولادت، وصال، پھر تیسری انہوں دی حیات۔ توجہ ہے، دوبارہ زندہ ہونا، جمن تے بھی سلام ہوئے، وصال تے بھی سلام ہوئے، تو انہاں دی حیات تے بھی سلام ہوئے۔ جدو رب سلام پہ بھیجدا ہے
تے پھر تینوں کی مسئلہ ہے؟ دیکھو نا قاری صاحب جدو رب سلام پیا بھیج دا آندے نے جی دیکھو نبی پاک دا جڑی سرکار دا وصال ہے وہ بھی 12 ربیع الاول والے دن نے تے پھر انہاں دی ولادت بھی ایسے دن ہے تو تسی پھر چنگا کام نہیں کر دے تسی وصال بھی اسے دیاڑے نے تے پھر وصال تے خوشیاں تے نہیں نہ منانیاں چاہیدیاں اس کمبلے نو پتہ کوئی نہیں ہے دیکھو مالک خود کہہ رہے ہے او دی ولادت تے بھی سلام ہوئے او دے وصال تے بھی سلام ہوئے جدو مالک جو سلامتی بھیجن دے ہے جدو ہے ہی دن سلامتی والا اور دوسرا گل لے وے آپ دے وصال دوتے اختلاف ٹھیک ٹھاک اختلاف کوئی چھوٹا موٹا نہیں ہے ٹھیک ہے یاد رکھنا اگر انہاں دے بقول من بھی لیا جائے کہ بھی ایسے دیاڑے سرکار دا وصال 12 ربیع الاول والے دن تو اللہ دے نبی آدم علیہ السلام آپ دی ولادت جمعے دے دیاڑے وے آپ دا وصال بھی جمعے دے دیاڑے وے تو رب فرماندہ ہے جمعے دا دیاڑا عید دا دیاڑا مالک خود کہہ رہا ہے عید دا دیاڑا ہے نبی پاک نے فرمایا یہ عید دا دیاڑا ہے جمعے دا دیاڑا کیڑا ہے عید دا دیاڑا یار آدم دی ولادت بھی ایسے دن نے اور انہاں دا وصال بھی جمعے دے دن نے تے حضور فرما رہے نے یہ عید دا دیاڑا ہے تے خدا دی قسم دیکھو میرے نبی نے سرکار نے اے گلاں ہون تو پہلے دس چھڑیا کہ جیڑا نبی دا وصال دا دیاڑا ہوئے انہاں دے جمن دا دیاڑا ہوئے وہ بھی عید دا دیاڑا ہوتا ہے اس واسطے یہ دے اندر کوئی اختلاف نہیں ایسی گل کوئی نہیں جی جی یہ دے اندر کسی قسم دا کوئی اختلاف نہیں تو دیکھو اسی الحمدللہ سنی وہ بندہ ہے عقیدے والا سچا تو سچا عقیدے والا جیڑا ساریاں نو ماندا جیڑا نبی نو بھی ماندا ہے جیڑا صحابہ نو بھی ماندا ہے اللہ والیاں نو بھی ماندا ہے میرے دوستو اے اچھی گل نہیں ویسے بھی اج دو دن ہوندے نا تے انہاں دناں دے وچ انج ہوندا ہے کہ قاری صاحب اے سارا جنہ بھی کہ توپ سنیاں دی طرف کڑی کر دیتی جاندی ہے تو لو جی یہ کہاں لکھا ہوا ہے کیسے یہ وہ پھر جو میں اے دن گزر گیا دیکھا سوشل میڈیا تے بھی ختم ہو جائے گی یار کہانی ایسی بات نہیں ساڈا ایمان ہے ساڈا یقین ہے وہ جس دن دے اوتے رب سلام بھیجے انہاں دے جامن تے بھی سلام بھیجے انہاں دے آمن تے بھی سلام بھیجے تے پھر ساڈا حق بھی بندا ہے اسی بھی نبی دے ولادت دے دیاڑے نبی پاک دے درود و سلام بھیجے قرآن پاک اٹھایا جائے دیکھو توجہ ہے اللہ سلام رکھے انجی یار محبت نہ بولو سبحان اللہ قرآن اٹھا کے دیکھو قرآن پاک دے اندر اللہ نے ہر نبی دا نام لے کے سلام آکھیا کسے نو آکھیا وسلام علی ابراہیم وسلام علی الیاسین وسلام علی المرسلین ہر نبی دا نام لے کے سلام آکھیا ہے مقام حیرت نہیں وہ جس محمد تے قرآن نازل کیتا ہے وہ دا نام لے کے سلام ہی نہیں آکھیا نہیں بولے تو سوچا بولو سبحان اللہ سوال پیدا ہوندہ ہے ہر نبی دا نام لے کے سلام رب نے آکھیا لیکن جس محمد تے قرآن نازل کیتا وہ دا نام لے کے سلام نہیں آکھیا دیکھو محبت انداز دیکھیا جائے تو آڑی توجہ دا میں طلب گا رہا ہوں تھکیو سنیو انج نہیں اے سینے دا زور لاؤ تے ہاتھ چکو تے محبت نہ بولو سبحان اللہ اساں راتی بھی پڑھیا ہن میں اس تو بعد پھر ایک خطاب کرنا جا کے تو پتہ کہ یہ ساڈی ڈیوٹی ہے سائیاں نے لگائی ہوئی ہے تے کوشش ہے کہ یار پیغام ایک پہنچے آج دے دیاڑے دے بارے نوجوانوں سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار جدوں ساری رات حضور نے قیام چ کھڑا ہو کے کڈنی نا تے پیر نبی پاک دے سج جانے
پیراں دے وچ سوجن ہو جاندی تے جدوں تکلیف ہوئے نا محبوب دی تکلیف ویکھے نہیں جاندی نہیں بولے اچھا بولو سبحان تواڈی تار جڑی مدینے والے دے نال لگنی چاہیے تھی پھر کھڑکے گی انشاءاللہ جدو لا کے تصور گنبد خضرا دا رکھو گے نا آج دے دیاڑے دا رکھو گے نبی دی ولادت ہوئی ہے اساں سننا ہے کیوں ہوئی ہے کس وجہ تو ہوئی ہے وہ دی وجہ بھی میں بیان کراں گا ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ انجنی ڈٹ کے بولو سبحان اللہ اللہ سلام رکھے سنو حضور علیہ السلام نبی پاک آپ نے ساری رات قیام دے وچ کڈنی نوجوانوں رب نے ویکھیا تو خالق نے ویکھیا تے خالق نے فرمایا محبوب دکھ دے وچ حضور دے پیراں تے سوجن آ جانی فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی طٰہٰ حروف مقطعات دے وچوں ہے ادا معنی کوئی نہیں ہے آج تک کسی نے معنی نہیں کیتا کسی مفسر نے معنی نہیں کیتا کسی محدث نے معنی نہیں کیتا یاد رکھے جی اے فیما بین اللہ و رسولی اللہ تے او دے محبوب دے درمیان ایک راز و نیاز دی گل ہے یہ توانوں نہیں پتا منوں نہیں پتا یہ ماں ہی جاندا ہے تے یا رب جاندا وے فرمایا ما انزلنا امام راضی فرماندے نے طٰہٰ دے 14 اعداد نے کتنے اعداد نے بولو بولو کتنے اعداد نے 14 اعداد نے تو رب فرمایا 14 طبقاں دے مالکا 14 طبقاں دے مالکا ما انزلنا علیک القرآن لتشقی اساں تیرے تے قرآن اس وجہ تو نازل نہیں کیتا تسی مشقت دے وچ پہ جاؤ نوجوانوں خالق نے اگو انداز دیکھو رب دا رب نے جدو محبوب نو ویکھیا اس دکھ دے وچ رب نے کہا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا محبوبہ ادھی رات قیام کریا کرو ادھی رات آرام کریا کرو دیکھو انداز ادھی رات قیام تے ادھی رات آرام یار کمال نہیں ہوگی محبوب نو ویکھیا کہ ادھی رات قیام تے ادھی رات آرام کریا کرو تیری تے میری واری آئے تے رب فرماندا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وعصیلا فرمایا میرا دنے بھی ذکر کرو تے راتی بھی کرو تیری میری واری آئے تو رب کہندہ دینے بھی ذکر راتی بھی ذکر محبوب دی واری آئے تو رب کہندہ سونیا ادھی رات قیام کریا کر ادھی رات آرام کریا کر جدو گلاں ہویا نا تے محبوب نے انج کر کے سامان وال ویکھیا پھر ہاں تسی میرے وال ویکھو تے محبت نال چھوڑ دیو کچھ نہیں ہوندا اینو چھوڑ دیو تسی ٹینشن نہیں لینی ہے اینو ایتھے رہن دیو ہاتھ چوک کے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے جڑے ویلے نکل کے سامان ول ویکھیا ویکھ کے میرے نبی فرما دے نے حضور نے فرمایا ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے نبی نے فرمایا یا اللہ میری نماز بھی تیرے واسطے میں میری قربانی بھی تیرے واسطے میں میری حیات بھی تیرے واسطے میں میری ممات بھی تیرے واسطے میں اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولدا ویوم یموت ویوم یبعث حیا اللہ نے فرمایا کملی والیا جے تیرا آنا بھی میرے واسطے میں تیرا جانا بھی میرے واسطے میں پھر میں رب اعلان کرنا وا تیرے آمن تے بھی سلام تیرے جامن تے بھی سلام فرمایا جے تیرا آنا بھی میرے واسطے تیرا محبت نہ بولو سبحان اللہ کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آمن تے بھی سلام تیرے جامن تے بھی سلام مصطفیٰ جان رحمت مصطفیٰ جان
رحمت لاکھو تیرے آمن تے بھی سلام تیرے جامن تے بھی سلام اللہ نے صرف سلام ہی نہیں بھیجیا محبوب دے میلاد دی قسم بھی چکی اے پچھلا تسی نہیں یار بولن تے مینوں لگدا کہ کیمرے دا فائدہ اٹھا رہے ہو انج نہیں ہاتھ چک کے بولو سبحان اللہ تسی کیمرے دا فائدہ اٹھا رہے ہو کونی کیڑے نظر آ رہے مینوں تسی سارے نظر آ رہے ہو محبت دے نال ایک ذوق بناؤ وقت تھوڑا بے بالکل شارٹ وقت میرے کو سنو اللہ نے فرمایا محبوبہ ہر نبی دی ذات تے سلام تیرے میلاد تے سلام اچھا ایتھے آن کے ایک میں گال کرنا چاہنا میرے بل توجہ کرو میرے بل توجہ ہے تو بولو سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ اگر یہ بن لیا جائے سنو بھائی اینو نہ لا دیو یہ تنگ کرن دیا ان سائٹ تے کر دیا ہاں جی نظر نہیں آ رہا تو کوئی مسئلہ ہوں جنہ سن لیا انہا بار سن لیا ہم تسی بیٹھے رہو محبت نال ہاں بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ بس جی توجہ میرے بل آواز آ رہی تو انہوں بڑی ٹھیک انہیں بندے بڑے نے ضروری نہیں ہے کہ چوکھے ہوں تو پھر خطاب ہونا میں دو بندے بھی بیٹھے اسی پھر بھی خطاب کر دینے ہیں ایک بیٹھا ہے اسی پھر بھی خطاب کر دینے ہیں نہ ہوئے تو اسی پھر بھی لگے رہنے ہیں اے محبت نہ بولو سبحان اللہ کوئی بندہ اٹھ کے آکے قاری صاحب اے جڑی آیت تساں پڑھی ہے اے تے آیت اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام اے اونا دے قاری صاحب انہوں نے چلان دے تسی ٹینشن نہ لو ہاں تسی خاموش ہو جو وہ جی میں چلان دے انہوں نے چلان دے توجہ ہے محبت نہ بولو سبحان اللہ میں پڑھنا ہے انہاں چلانا میں تسی سنو توجہ دے نال جنہوں سمجھ نہیں نہ آئے گی وہ بات چی میرے کو پوچھ لیا جائے انشاءاللہ توجہ کر دیا جائے اگر ایمان لیا جائے کوئی بندہ اٹھ کے آکھے بھی سیالوی صاحب جڑی آیت پڑھئیے یہ اللہ دے نبی یحییٰ علیہ السلام یہ تھی انہاں دے میلاد دے متعلق تو تسا محمد دے میلاد تے فٹ کر چھڑی اگر کوئی بندہ اعتراض کرے میں جواب دینا وہاں ساڈا موقف اور مضبوط ہو جائے گا کیویں یارو کیڑی شان کیڑی عظمت ہے جڑی اللہ نے ہر نبی نو دتی ہے محمد نو نہیں دتی اور جدے تے قرآن نازل کیتا انہوں نہیں دتی یاد رکھیا جی قرآن پاک دی ہر آیت دا پہلے مصداق میرا نبی ہے پھر کوئی ہو رہے توجہ کریا جی اتھو تک نہیں اللہ نے قرآن دے وچ قسم بھی چکی حضور دے میلادی آئیے میں قرآن پڑھن لگا ماں محبت نہ بولو سبحان اللہ اجازت صاحب تسی پریشان نہ ہو تسی مینوں پڑھانا ہے میرے ال ویکھو تو تھکے پئی ہو سویر دی کہ تسی لیٹ آئے ہو غلط تساں کیتا ہے ہاں آئی میں تانوں بعد چ ملاں گا محبت نہ بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کرے جے پروردگار نے فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبك وما غوا اللہ نے فرمایا منو نجم دی قسم ہے اللہ نے فرمایا منو نجم دی قسم ہے منو نجم دی قسم ہے نجم ستارے نو آکھیا جاندا وے حضرت امام جعفر صادق فرماندے نے فرماندے نے اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ وے سنیا جے نوجوانوں توجہ کریا جے فرمایا منو نجم دی قسم ہے منو ستارے دی قسم ہے عرض کیتی یا اللہ کدو دی قسم ہے آکھیا ستارہ جدو زمین ول اتر داوے علماء فرماندے نے ستارے بلندی دے ہوندے نے بلندی تو مراد میراد مصطفیٰ میں اذا ہوا تو مراد میلاد مصطفیٰ میں اللہ نے فرمایا کملی بالیا منو تیری میراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی قسم ڈٹ کے بھی مرحبا مرحبا مرحبا
فرمایا تیری معراج دی بھی قسم، تیرے میلاد دی بھی قسم. لو ہن حضور دا میلاد سنا دئیے، بولو سبحان اللہ. اللہ توانو سلامت رکھے. نبی دا میلاد ہوئے تے بندہ سست ہوئے تے بندہ پھر بیٹھا بھی انجو جی میں بیمار ہوندہ ہے. یاد رکھے جی محمد آوے تے بیماریاں دور ہو جاندیاں. جڑے بیمار سنو ٹھیک ہو گئے، جڑے خوش درخت سن سر سبدو شاداب ہو گئے. جتھے فاقہ کشی کٹی جا رہی سی اتھے بحال ہوگی ہر چیز. لوگ مالا مال ہوگی جنہ دے کول پتر نہیں سن، رب نے پتر بھی دیتے. محمد دے آمد دے نال بیٹیاں نو عزت ملی. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. وہ ساڑھے نا گاؤں دے اندر ایک چھوٹی جی بچی، انہیں ہاتھ دے اندر ٹرے پکڑے ہوئے تو ٹافیاں پی بنڈے حضور دے میلاد تے نال دی گوانڈن کی آندی ہے کڑی یہ ایک ہی کر دی پہی ہے. ٹھیک ہے کیوں ونڈ دی پہی؟ انہیں اکھے کیوں نہ ونڈا؟ انہیں کہا کیوں ونڈ دی؟ انہیں کہا میں اس واسطے ونڈ دی پہی ہاں جدوں اے محمد نہیں سن آیا تے تیاں نو زندہ دبیا جاندہ سے. اے آئے تے تیاں نو عزت ملی. محمد آئے حدیث پاک دے بچ آندہ کہ او نوجوان اپنی ماں نو گرے بان تو پکڑ کے دے منڈی دے بچ بیچ کے آندہ رہا. نبی پاک آئے تے ماما دے قدمہ دے تھلے جنت رکھ دیتی گئی. باپ نو جنت دروازہ آخ دیتا گیا. میں کیڑی کیڑی گل سناواں. سیدہ آمنہ کی فرماندیاں نے سنو نوجوانوں. حضرت سیدہ آمنہ فرماندیاں نے یہ بڑی طویل گفتگو ہے نوجوانوں وقت تھوڑا پہ. آپ فرماندیاں نے مینوں روز مبارک ملنی، روز آمن والے نے آنا تے آکھنا تینوں مبارک ہوئے. پوچھیا کیوں؟ تو محمد دی ماں بنن والی ہیں. آپ فرماندے ایک دیاڑا انجد آیا، فرماندے ایک آوازیں بھی آئی اسی تینوں دے لگے ہیں پتر، او دا نا رکھنا ہی محمد، نا رکھنا ہی بولو بولو نا رکھنا ہی. جدو محمد بولیے لب انج مل دینے تے ٹھنڈ پہندیے مٹھے منہ ہو جاندہ بے تے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. نا محمد رکھنا ہے. آکھے نا تے رکھ دے داد کے یا نان کے. آکھے محبوب ساڑھا نا بھی ایسا ہی رکھنا ہے. آپ فرماتے ایک پرندہ ہوندہ تے پرندہ سامنے آن کے نا او صبح تو لے کے شام تک اٹھتا رہندہ ہے. او دے نال پرندیاں دی ڈار ہوندی ہے تے پرندیاں دی ڈار ہوندی تے پرندے شامی پھر او دے نال تر جاندے نے. اگلا دیاڑا ہوندہ پھر آ جاندے نے پھر تر جاندے نے. او پرندے کون نے؟ مفسرین فرماندے نے او اللہ دی رحمت دے فرشتے نے. تے آن کے آندے نے آمنہ اسی ویکھن آئے ہاں کدوں تیرا چن چڑھے گا. نوجوانوں حضرت سخی سلطان باغو نے ترجمہ کیتا. مرشد والے بیٹھے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. انجنی محبت نہ بولو سبحان اللہ. پیرے باو فرماتے نے چڑھوے چنا چڑھوے چنا تے کری رسنائی تارے ذکر کرے دے تیرا وہ تیرے جویں چن کئی سے چڑی دے سجنا باجی ہنیرا وہ جتھے چنی او ساڈا چڑیدا اوتھے قدری اوتھے قدری اوتھے قدری اوتھے قدری اوتھے قدری نہیں کچھ تیرا او جس دی خاطری یارو جنم گوایا یار ملے ایک میرا سیدہ
سیدہ آمنہ کی فرمان توجہ ہے اللہ سلام کے محبت نہ بولو سبحان اللہ سیدہ آمنہ فرمان دیا نے پھر انج کر کے ادھی رات دا ویلا ہویا رات جاوے تے دن پہ آئے تے میں نے انج لگا جب میرے پتر دی ولادت ہون والی یار میرے وال ویکھو بندے ہوئی نے جڑے بار بار تانوں ملدے نے تہاڈی توجہ ادھر تے میری تہاڈے ال کیویں ہوئے گی میرے ال ویکھو ایک بار ویکھو تھوڑا جہا وقت 10 منٹ 15 میرے کو منٹ نے انہاں وچ میں اپنی حاضری لگوانی ہے اللہ سلامت رکھے محبت نہ بولو سبحان اللہ انج نے ٹٹ کے بولو سبحان اللہ سیدہ آمنہ کی فرماندیاں نے فرماندیاں میں نے انج لگا جی میرے پتر دی ولادت ہونے والی ہے فرماندیاں نے حضور دے دادا جان حضرت عبدالمطلب آپ کعبے دے اندر گئے نے میں گھر کلی ہاں تے میں پریشان ہاں تے مالک دی بارگاہ دے وچ عرض کیتی مالک اس وقت کوئی نہ کوئی عورت دے کول تے ہوندا ہے میں پھر تیرے محبوب دی ماں بنن والی ہاں میرے کول کوئی نہیں آمنہ پتہ کی فرماندیاں نے آپ فرماندیاں نے انج کر کی ہویا کہ میرے مکان دی دیوار پھٹی تے 4 بیبیاں نمودار ہوئیاں 4 بیبیاں کتنیاں بولو بولو کتنیاں 4 اللہ توانو سلام رکھے توانو بھی تے توانو بھی تے توانو بھی اے بول دینے تساں نہیں بولنا لیکن سارے انو سلامت رکھے ہاتھ چوکے بولو سبحان اللہ آپ فرماندیاں نے ایک اگے بہ گئی ایک پیچھے ایک دائیں تے ایک بائیں گھبرا گئیاں کون آ گئیاں اچانک تیری سامنے بیٹھی ہے وڈیری جی مائی انہیں کہتی یہ پریشان نہ ہو میں اللہ دے نبی آدم دی بیوی ہوا وا پچھلی نے پوچھا تو کون ہے انہیں آکھیا میں ابراہیم دی بیوی سائرہ وا ادھر دی نے پوچھا تو کون ہے انہیں کہا عیسیٰ دی ماں مریم تے چوتھی نے پوچھا انہیں کہا میں فرعون دی بیوی آسیہ وا فرعون دی بیوی بولو فرعون دی بیوی اتھے میں گال کرنا چاہنا فرعون کافر بیوی جنتی نہیں بولے یارو چا بولو سبحان اللہ بیوی جنتی کیویں ہوگی جنتی سنا دے ماں فرعون دی بیوی فرعون کافر خدائی دا دعویٰ کیتا وہ بیوی جنتی کیوں جدو سہیلیاں دے نال اپنے محل دے وچ بہ کے وہ گلاں کردی سی نا تے اس دریا دے وچوں روڑ دا پنگوڑے دے وچ ایک بچہ جدو آیا سی نا جدا نام موسیٰ سی جدو اللہ دے نبی موسیٰ بچپن سی تے اتھو گزرے نا انہیں وکھیا سونا جیا بچہ تو انہیں پکڑے تے پکڑ کے انہیں سینے دے نال لایا تے لا کے پتہ کیا دی ادھر فرعون بھی آ گیا انہیں آکھا ایک تے اوہی بچہ تے نہیں جن نے منو قتل کرنا انہوں مار دیتا جائے انہیں ایدی اولاد کوئی نہیں آسیہ دی بول کے اندھی یہ بڑا سونا ہے نہیں ہووے نا تے انہوں پتر نہ بنا لے گے انہوں پتر نہ بنا لے گے پتہ کیا اندھیاں قرۃ موسیٰ موسیٰ میری اکھاں دی ٹھنڈک علماء فرمان دینے وہ بیوی جنتی ہے بیوی وہ جیڑی چند کڑیاں فرعون دے دربار دے وچ بہ کے اللہ دے نبی نو آکھے پتر تے رب انہوں ایمان بھی دیوے تے او جنتی ہے تے جس ماں دے پیڑ دے اندر میرے نبی نے 9 مہینے گزارے ہون وہ آمنہ جنتی نہیں ہو سکتی فرعون دی بیوی آسیہ اچھا گلنا ہو گئیاں تے آپ فرمان دی انہیں کر کے نہ کی ہویا پھر میرا پتر جڑا نا انہیں کر کے خارجہ منی نور دے لاٹ نکلی میرا پتر میری گودی دے بیچے آ گیا تو وے کے پتہ کی آندیاں سی تے اپنے مقدنہ تے ناز کرنیاں محمد دیاں دائیاں بن کے آئیاں ماں تے انہاں بھی ویکھیا فرشتیاں بھی ویکھیا کائنات نے ویکھیا تے ہر پاسے چانن ہویا ہر پاسے چانن ہویا کیویں دا چانن تے رولے پہ گئے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا پڑھو دور دنیا ہتھاں دے چنڈے بنا لو لہرا کے محبت دے نال بولو دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا
नौजवानों तवज्जो करें जे अज लोग गल्लां करदे ने ए झंडे किथे लिखे आवे तुसी मर्चा लाइटिंग करदे हो तुसी झंडे लैके आ जांदे हो आओ मेरे नबी दी मां फरमांदियां ने मैं की वेखिया जदों मेरे पुत्र की विलादत हुई फरमादियां ने मैं निकल के देखा नौजवानों जिबरील के हाथ के अंदर तेरे झंडे ने निकल के जिबरील ने एक झंडा मशरक के विच लाया दूजा मगरब के अंदर ला दिता एक काबे की छत के उत्ते ला दिता नौजवानों तवज्जो करें जे जदों आपने झंडे लाए ने अज लोग गल्लां करदे ने झंडे किथे लिखे ने तू ते झंडियां की गल पिया करना में जिबरील ने ते मुहम्मद की विलादत झंडे लाए ने जिबरील ने अज जदों तुसी इंज करके अपनी जमीन की पमाइश करते हो नौजवानों किला बिका होवे इंज करके फट्टा मार दित्तियां जांदियां ने जेड़े वेले ओदी पमाइश की जाती है बंदा आंदा मेरी जगह जिबरील ने मशरक के अंदर एक झंडा उठे ठोकिया एक मगरब के अंदर ठोक के आखिया मशरक भी मुहम्मद दावे मगरब भी मुहम्मद दावे सारी कायनात मुहम्मद जिबरील ने भी बोल के आखिया पूरी दुनिया का अंधेरा पढ़ो गया पढ़ो मोहब्बत नाल दूर दुनिया का अंधेरा हो गया ए दूर दुनिया का अंधेरा हो गया आ गया सोना सवेरा हो गया ए समेरा हो गया आ गया सोना सवेरा मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर दी विलादत बा कमाल है तेनू ते मैनू अगर ईमान मिले ते मुहम्मद अरबी दी वजह दे आज मुसलमान दे घर पैदा ते सरकार दी वजह दे नाल जमात कितने बजे होंदी 8 बजे कितने बजे छोड़ना 8 बजे छोड़ नहीं सिर्फ 5 to 10 मिनट तवज्जो है मेरे करीम आका दी बड़ी शान बड़ा मकाम है आखिरी गल करके मैं इजाजत चाहना सुनिया जब हुजूर हिजरत दी रात मेरे नबी जदों मक्के तो चले तवज्जो है हिजरत दी रात मक्के तो चले मदीने तो मदीने वाले यानी करके उड़ीका पे कर दे दिन भी उड़ीका नहीं बोले राती भी हर बंदा राती सौंदा ते आंदा याला सवेरे दिहाड़ी लग जाए बच्चियां दा खान पीन बन जाए मेरे माल दे विच बरकत है जे कित्थों मैं की करना ते किवें करना हर बंदे दी नीयत ही हुंदी कदी ये भी नीयत कीती अल्लाह राती सोइए ते तेरे महबूब दा दीदार हो जावे ते जदों साईं आ जाना ते फिर सारे काम सीधे हो जांदे ने ओ मदीने वाले दिने भी उड़ीकां ते राती भी उड़ीकां उड़ीक दा रंग पेश करा नहीं बोले उच्चा बोलो सुभान अल्लाह वैसे मैं चिश्ती बंदा वां मैं हकीकत राती पढ़िया गालिबन कुछ भी नहीं कुछ 1200-1300 बंदा सी तो राती गालिबन कोई एक दा टाइम से ते इंज बैठे सन जिवें इशा दी नमाज तो बाहर बैठे होंदे ने ठीक है इजाज भाई भी उत्थे सन ऐ मंजर सी नौजवानों फिर मंजर वेखिया जे उड़ीक दा रंग पेश कर बाबा बुल्ले शाह की फरमांदे ने है तवज्जो ते बोलो सुभान अल्लाह आ फरमांदे ने वे माया तेरे वेखने लई वे माया तेरे वेखने लई वे माया तेरे वेखने लई पढ़ो वे माया तेरे वेखने लई चौथी चरिखा गली बिची डावा वे माया तेरे वेखने लई कदे खजूरा ते चढ़ के इंतजार करते हैं कदी दोपहर के सूरज दे विच तपदी धुप दे विच इंतजार करते हैं वे माया तेरे वेखने लई वे माया तेरे वे माया तेरे वेखने लई चौकी
گلی وچ جاواں بے لوکاں باڑے سوتی کٹ دی بے لوکاں باڑے سوتی کٹ دی تاندی تیریاں یاداں تے پاواں بے مایا تیرے آؤ نوجوانوں توجہ کریں جے میں دسنا چاہنا وا ادھر دنے بھی اڈیکا نے راتی بھی اڈیکا میں میرے نبی دیاں اڈیکا خوریاں نے سارا دن مدینے والے اج کر کے میرے نبی دی اڈیک کردے نے شام ہوندی ہے سارے تر جاندے نے نوجوانوں توجہ کریں جے ادھر جڑے ویلے میرے کریم آقا دی سواری آئی حضرت سیدنا صدیق اکبر بھی نال نے میرے نبی بھی نال نے نوجوانوں اج میں دسنا چاہنا وا اج دیانے جلوس کیوں نکلے آوے آؤ میں دساں ایک مدینے دیاں گلیاں دے وچ بھی جلوس نکلے آسی نوجوانوں توجہ کرے آجے میرے نبی جدو مدینے دی وادی دے وچ داخل ہوئے نے لوگاں نے میرے نبی نو آندیاں ویکھیا مدینے والیاں نو پتہ کوئی نہیں محمد کان صدیق کان جڑے ویلے میرے نبی تشریف لے کے آئے کوئی ابو بکر دے دامن تو پیاں چومدا ہے کوئی میرے نبی دے ہاتھ پیاں چومدا وے کوئی میرے نبی دے قدم پیاں چومدا وے نوجوانوں توجہ کرے آجے سیدنا صدیق اکبر نے ویکھیا کتے مینوں نبی نہ سمجھ لین آپ نے نوجوانوں انج کر کے اپنی چادر میرے کریم آقا دے اوتے پا دتی جڑے ویلے سرکار بیٹھے ہوئے نے اپنی چادر سرکار دے اوتے کر دتی صدیق بول دین آدن لوکاں نبی بیٹھا جے میں تے غلام لوگاں نے صدیق وال ویکھیا لوگاں نو سمجھ نہیں آ رہی کیونکہ صدیق نو رنگ ماہی نے جدا چڑھایا وے پتہ لگدا کوئی نہیں سیدنا صدیق اکبر بول کے آندے نے لوکی کدی صدیق نو ویکھدے نے کدی میرے نبی نو ویکھدے نے کدی ادھر ویکھدے نے کدی ادھر ویکھدے نے صدیق بول دے نے او مینوں کیوں ویندے نبی وے میں تے غلام پر وجہ وے نال رکھ رکھ کے رنگ اپنا چڑھا چھڈیا کچا رنگ للاری پالا چڑھدا لیندا رہندا عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہ لیندا سنیا جنو جوانوں توجہ کرے آجے آؤ لوگ کٹھے ہوندے جا رہے نے چودھری مدینے تے کٹھے ہو گئے جنہ دے کھل تاؤں نے کوئی آندا میرے والے آیا جے کوئی آندا میرے والے آیا جے ایک چودھری بول کے کہنے لگا جنہیں تواڈے نال نے انہاں سارے دا کھانا میں دیواں گا انہاں دے رہن سہن دا بندوبست میں کراں گا ایک باری میری کوٹھی دے وچ آ جاؤ میرے نبی فرماندے نے ہٹ جاؤ میری اٹھنی نو پتا وے انہیں کتھے جانا وے میری اٹھنی نو پتا وے انہیں کتھے جانا وے نوجوانوں کچھ ہونے جڑے میرے ورگے نے نوجوانوں غریب جے وہ بھی بول کے اپنی کلیاں دے وچ آندے نے کدی آ غریباں دے محلے یا رسول اللہ بولو بولو کدی آ غریباں دے محلے یا رسول اللہ کدی غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں ان رات رے ملے یا رسول اللہ سنیا جنو جمانو توجہ کرے آجے اج لوگ کہندے نے نبی نو پتا کوئی نہیں میرے نبی فرماندے نے میری اٹھنی نو پتا وے میری اٹھنی نو پتا وے او تو تے نبی دا کلمہ پڑھ کے انا نبی نو پتا کوئی نہیں او تیرے نال تے جانور ہی چنگا
وے نوجوانوں جڑا میرے نبی دا ادب پیا کردا وے میرے نبی فرماندے نے میری اٹھنی نو پتا وے جڑے ویلے نوجوانوں اٹھنی چلدی ادھر نوجوانوں جا رہی ہے این کر کے بچیاں ترانہ پیاں پڑھدیاں نے تالا البدرو علینا دے نغمے پہ پڑھے جا رہے ہیں میرے نبی دی آمد دے نعرے پہ بجدے نے آمد مصطفیٰ مرحبا مرحبا دے نعرے پہ لگ دے سنیا جا نوجوانوں توجہ کرے آجے جڑے ویلے اٹھنی جا رہی ہے میرے نبی فرما دے نے ایک بندے نے آن کی اٹھنی تے مہار پکڑ لی این کر کے نکین پکڑی ہے میرے نبی نے فرمایا چھڑ دے انہوں پتہ میں کیڑے بھومے تے جانا میں ادھر حضرت ابو ایوب انصاری اپنی کلی دے وچ نوجوانوں آپ بیک سر سجدے دے اندر رکھیا وے آپ روندے نے رو کے کی آندے کملی والیا میں ماڑا وا اوتے بڑے تگڑے نے میں کیڑے منہ دے نال آکھاں تسی آ جاؤ آپ دی اکھاں دے وچ یوں نوجوانوں آپ روندے نے نالے آپ دی اکھاں دے وچ آنسو نے تے رو کے کی آندے نے میں پہنچی میرا دل پر سونا میں کی میں سنو بابا او بیڑ میرے او بڑی دانا آگی کئی لکھی وسیلے بابا او نام سونی کنا کن پلے میں یادی مناوا ہوئیوں غصرتی رسیاں حضرت باہو کتے رونتی نا مری جاوا حضرت ابو ایوب انصاری ڈھوندے نے تے اونٹنی نے بریک ماری ابو ایوب انصاری دی کلی دے بوبے دے گئے جڑا ایتھوں پکارے نا ایتھوں سائیں سن دے نے او ویکھ دے بھی نے کون کنے درد وچے نوجوانوں انہاں نوں سارا پتہ ہوندا وے محفل دے وچ تسی بیٹھے ہو جس کفیت دے اندر او جان دے نے وہ جان دے نے ساڈی کفیت نو اسی کس حالت دے وچ بیٹھے ہیں ابو ایوب انصاری دے بوبے تے اونٹنی جا کے بہ گئی حضور فرماندے نے پیچھے ہٹ جو ساری دنیا کھڑی ہے انہاں کنڈی کھڑ گئے ابو ایوب انصاری باہر ویکھ کون آیا ہے بھئی عرشاں دا لاڑا آیا ہے ابو ایوب انصاری نے نوجوانوں انج کر کے جڑے ویلے آپ نے کنڈی کھولی تے محمد مکھ نو ویکھی جا رہا ہاتھ جوڑے تے پتہ کی آندے نے بول کے آندے نے فضل راہ بلی اللہ اور کیا چاہیے آخری شعر محبت نہ پڑھ لو جڑا ابو ایوب انصاری نے بھی پڑھیا آپ نے انداز بیان کی تھا فضل راہ بلی اللہ اور کیا چاہیے فضل راہ بلی اللہ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے ایک بار ہاتھ چکو چنڈے بناؤ سارے اپنے ٹکڑے سکڑے اپنی چولی سے پا کے یوں آنکھو مل گئے مصطفیٰ اور کیا وہ جڑا آوے بھی سجدے دے اندر وہ جڑا جاوے بھی سجدے دے اندر آندیاں بھی آکھے ربی حبلی امتی جاندیاں بھی آکھے ربی حبلی امتی او میرے نبی نو امتی نہیں فکر ہے پر امتی بے فکر آئے ہو گیا وے نوجوانوں سارے رنگ کے پڑھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے